بسم اللہ الرحمن الرحیم۔ حضرت سیدنا امام محمد بن اسماعیل البخاری رحمۃ اللہ تعالی علیہ، آپ اپنی کتاب صحیح بخاری دے اندر کتاب بدء الخلق دے اندر ایک باب دا عنوان رکھدے نے، باب ما جاء فی صفت الجنت وانہا مخلوقۃ۔ اس دے اندر اپنی سند دے نال حضرت سیدنا ابو سعید سعد بن مالک خدری رضی اللہ تعالی عنہ آپ کولوں ایک حدیث پاک روایت کردے نے۔ حضرت سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ آپ ارشاد فرماندے نے، پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، ان اہل الجنت یتراءون اہل الغرف من فوقہم کما یتراءون الکوكب الدریہ الغابر فی الافق من المشرق او المغرب لتفاضل ما بینہم۔ قالوا یا رسول اللہ تلک منازل الانبیاء لا یبلغها غیرہم۔ قال بلی والذی نفسی بیدہ رجال آمنوا باللہ وصدقوا المرسلین او کما قال علیہ الصلاۃ والسلام۔ پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، جنتی لوگ آپس دے مرتبیاں دے فرق دی وجہ تیں اپنے تو اوپر والے اونچے محلات نو اس طرح ویکھن دے جویں دنیا دے اندر اس روشن ستارے نو لوگ ویکھدے نے جڑا آسمان دے مشرقی یا مغربی کنارے تے ہوندا وے۔ جنتی لوگ جنت دے اندر انہاں جنتیاں دے محلات نو جڑے انہاں تو اچے محلات نے انج ویکھن گے، نظر اٹھا کے، سر اٹھا کے، جس طرح اس دنیا تے بندہ روشن ستارے نو ویکھدا وے۔ صحابہ کرام علیہم رضوان نے عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم، او تے انبیاء کرام علیہم الصلاۃ والسلام دیاں منزلاں اور محلات و مندے، دوسرے لوگ تے اتھے نہیں پہنچ سکدے۔ پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے جواب وچ ارشاد فرمایا، کیوں نہیں؟ والذی نفسی بیدہ، اس ذات دی قسم جس دے قبضہ قدرت دے اندر محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دی جان ہے۔ رجال آمنوا باللہ وصدقوا المرسلین، او لوگ جنہ اللہ تبارک و تعالیٰ تے انج ایمان لیاندا ہے جویں ایمان لیاونے دا حق ہے، اور رسولہ دی بھی انج تصدیق کیتی ہے جویں تصدیق کرنے دا حق ہے، تے او لوگ بھی انہاں اونچے محلات دے اندر داخل ہون گے۔ اس دا مطلب کی ہے کہ بندہ دنیا دے اندر جس دے نال سچی محبت کرے گا، آخرت دے اندر اسے دی انہوں سنگت، معیت، رفاقت، دوستی نصیب ہوے گی۔ اسے بنیاد تے انبیاء کرام علیہم الصلاۃ والسلام دے نال محبت کرن والے لوگ، انہاں دی پیروی کرنے والے لوگ، اہل ایمان نو بھی اللہ کریم جنت دے اندر اونچے اونچے محلات عطا کرے گا۔ البتہ نبی اور غیر نبی وچ فرق ضرور رہے گا۔ نبی اور غیر نبی وچ انہاں دے درجات وچ فرق ضرور رہے گا۔ پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک موقع تے صحابہ کرام علیہم رضوان نو ارشاد فرمایا سی، المرء مع من احب،
بندہ قیامت والے دیہڑے ਉਹਦੇ ਨਾਲ ਹੀ ਹੋਏਗਾ ਜਿਹਦੇ ਨਾਲ ਉਹਨੇ ਇਸ ਦੁਨੀਆ ਤੇ ਮੁਹੱਬਤ ਕੀਤੀ ਹੋਏਗੀ। ਤੇ حضرت سیدنا انس رضی اللہ تعالی عنہ انہوں نے جس وقت جملہ سنیا پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا کہ بندہ قیامت والے دیہڑے ਉਹਦੇ ਨਾਲ ਹੋਏਗਾ ਜਿਹਦੇ ਨਾਲ ਉਹਨੂੰ ਮੁਹੱਬਤ ਹੋਏਗੀ ਤੇ حضرت انس ਕਹਿੰਦੇ نے پھر مینوں تے امید ہے کہ میں قیامت والے دیہڑے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت ابو بکر تے حضرت عمر نال ہوواں کیونکہ میں انہاں نال محبت کرنا وا۔ انہاں کہا مینوں امید ہے کہ پھر میں قیامت والے دن نبی کریم علیہ الصلوۃ والسلام دے نال ہوواں گا، حضرت ابو بکر دے نال تے حضرت عمر دے نال ہے۔ یہ بھی صحیح بخاری دے الفاظ نے کہ میں انہاں دے نال ہوواں گا کیونکہ مینوں انہاں نال محبت ہے۔ اس واسطے کہندے نا کہ دنیا تے سنگت او دی بناؤ جڑا تانوں قیامت والے دیہڑے آخرت والے دیہڑے فائدہ دے سکے۔ پہلے کچھ دن میں قرآن پاک دی ایک آیت مبارکہ دے کلمات تلاوت کیتے سی جس دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا سی الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین۔ قیامت والے دیہڑے بعض دے دشمن ہون گے لیکن جڑے پرہیزگار لوگ نے پرہیزگار لوگ نے وہ دشمن نہیں ہون گے بلکہ وہ اس دن بھی دوست ہون گے۔ تے قیامت دا دن تے او دن ہے جس دے بارے قرآن کریم دے اندر اللہ تبارک و تعالی نے خود ارشاد فرما دیتا ہے یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ کہ اے تے او دن ہے جدن ماں باپ اولاد تو دور جان دے، اولادہ ماں باپ تو دور، بیوی شوہر تو دور ہوئے گی، شوہر بیوی تو دور، یعنی کہ اے منظر ایک ایسا ہوئے گا قیامت دا کسے نو کسے دی کوئی ہوش نہیں ہونی۔ لیکن قیامت والے دیہڑے پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے خود ارشاد فرمایا سی جدن لوگ سارے کروں او وا کے تھک ہار کے میرے کو لے آن گے تو میں انہوں نے ایک کوئی تسلی والا جملہ داں گا آنا لہا اور میں ہی تواڈے کام آونا ہے۔ اج اسے نبی نال وفا سانو کرنی چاہیے، انہاں دے دین نال کرنی چاہیے۔ نبی نال وفا دا اصل طریقہ ہے کہ انہاں دے لیائے دین دے احکامات دے مطابق اسی زندگی گزاریے، خوشی ہوئے تم ہی اسی اسے طریقے تے زندگی گزاریے جڑا نبی نے دسیا ہے، غمی ہوئے تم ہی وہی طریقہ جڑا نبی کریم علیہ الصلوۃ والسلام دا ہے، کیونکہ آزمائشاں تکلیفاں نبی کریم علیہ الصلوۃ والسلام نو سب نالوں زیادہ آئیاں نے تے انہاں جڑا صبر اختیار کیتا ہے وہ ساڈے واسطے نمونہ ہے۔ تے غمی دے موقع تے اسی نبی کریم علیہ الصلوۃ والسلام دی سیرت نو یاد رکھیے تو خوشی دے موقع تے بھی یاد رکھیے۔ خوشی دے موقع تے کس طرح کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے نکاح نہیں فرمائے، دیگر خوشیاں نبی کریم علیہ الصلوۃ والسلام نو رب نے نہیں عطا کیتیاں نے، انہاں دا جو کچھ عمل کردار ہے وہ ساڈے واسطے بہترین نمونہ ہے، لیکن اسی جدن دی غیراں دی نکالی شروع کر دیتی ہے اودن دا ذلت بھی ساڈا مقدر ہو گئی ہے۔ اللہ کریم سانو دین اسلام دا صحیح فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی بھی توفیق نصیب فرمائے۔ اج دی حدیث پاک وچ کسی کہ جنت دے اندر اونچے محلات کدے ہون گے تے نبی کریم علیہ السلام نے فرمایا نبیاں دے بھی ہون گے، ہومن گے انہاں دے بھی جنہ اللہ دی ایمان انج لیاندا جویں ایمان لیاونے دا حق ہے اور رسولاں دی تصدیق انج کیتی جویں تصدیق کرنے دا حق ہے، اللہ انہاں نوں بھی او محلات نصیب کرے گا۔ البتہ نبیاں اور غیر نبیاں وچ جڑے درجات نے او فرق ضرور رہے گا، مرتبیاں دا فرق ضرور رہے گا۔ وما توفیقی الا باللہ۔